أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا. میں عرض کر رہا ساں شہادت ایک تخیل لا زوال اور غیر فانی ہے، شہادت خود ہی تفسیر حیات جاودانی ہے. مرے تو شہید مارے تو غازی ہے، یہ وہ راغ ہے جس میں ہر طرح سے سرفرازی ہے. اے شہید حق مثال شمس تابندہ ہے تو، اے شہید حق مثال شمس تابندہ ہے تو، کل بھی زندہ تھا غنی آج بھی زندہ ہے تو. ترجمہ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. اے شہید حق مثال شمس تابندہ ہے تو، کل بھی زندہ تھا غنی آج بھی زندہ ہے تو. اللہم صل علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا امام الانبیاء حبیب خدا میرے اور تواڈے پیر مرشد رہبر و رہنما
امام اعظم، پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ، سب مل کے کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ایک خطبہ جمعۃ المبارک دے درس و تدریس دے سلسلے نو اللہ سونا قبول و منظور فرمائے۔ میرا بیان کرنا جناب دا سماعت فرمانا، اللہ ساڈے عقیدے نو وی خالص فرما دے وے اور ساڈے عمل نو وی اپنی رضا واسطے خالص فرما دے وے۔ پیارے بھائیو، جس طرح شہادت عثمان رضی اللہ تعالی عنہ دا تذکرہ ذلحج دے مہینے دی مناسبت نال شروع ہویا سی، اور او جناب تقریباً فضائل عثمان رضی اللہ تعالی عنہ، سیرت عثمان، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جی ذل و رین ہونا، اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے دوہے داماد دا شرف حاصل کرنا، پھر سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دے بارے دے اندر پیارے پیغمبر دا فرمانا کہ جدو پیارے نبی دی ایک بیٹی سیدہ رقیہ حضرت عثمان زنورین دے نکاح اندر جناب وفات پائی، اور دوسری بیٹی ام کلثوم دا نکاح کر چھڑیا، اور اے دے بعد جدو او فوت ہو گئی، آپ دی زندگی اندر آپ دی اکھاں چوں آنسو چل رہے سن، آقا جی فرما رہے سن عثمان ہن تے میرے کولے دھیاں ہی مک گئیاں، اگر میرے کولے اور دھیاں ہندیاں، 40 دھیاں دے الفاظ، 40 بیٹیاں بھی ہندیاں، عثمان میں تیرے نکاح اندر دے دیندا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ جنہ دے بارے دے اندر انہاں دا کوئے واسطے جگہ کوئاں خرید کر کے وقف فرمانا، مسجد واسطے جگہ لے کے دینا، اللہ دے نبی نے فرمایا عثمان فی الجنہ، عثمان فی الجنہ، پیارے نبی دا سفیر بن کر کے ہاں جی جناب جانا، سفیر محمد دا شرف حاصل کرنا، آپ نے فرمایا عثمان فی الجنہ۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عثمان دے بارے اندر بات اتھوں تک پہنچی کہ جدو حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ بارے اندر مشہور کر دیتا گیا کہ انہاں نو ظلم و ظلمن شہید کر دیتا گیا ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرما رہے سن صحابیو اے میرے پیارے عثمان دا حس، سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ پیارے نبی نے فرمایا سی صحابہ نو میرے کو اکٹھیاں کرو، اور آپ صلی اللہ علیہ وسلم بلال دے کندے تے سہارا لگا کر کے اللہ دے پیارے نبی کھڑے ہو گئے، اور آپ نے فرمایا صحابیو میرے تک اطلاع پہنچی ہے کہ میرے عثمان نو ظلمن کعبۃ اللہ دے عین غلاف دے نیچے شہید کر دیتا گیا ہے، آؤ سب تو پہلے میں عہد کرنا، یا تے عثمان دا بدلہ لے کے آواں گا یا اپنی جان لڑا دیاں گا، اللہ اکبر، جان قربان کر دیاں گا۔ میں عرض کر رہا سا کہ لوگ پوری کائنات اندر ایک کوئی انسان ہے جدی خاطر امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جان قربان کرنے واسطے تیار ہو گئے، اس واسطے تے میں عرض کر رہا سا اے ہیں سیدنا عثمان، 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 او لوگوں جدے تے قربان کرن واسطے تیار ہون پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے ہیں عثمان، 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 اے ہوئی ساڈا ایمان، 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 جڑا حضرت عثمان نہ ملے او بے ایمان، بے ایمان، بے ایمان۔ اتھے گل جا رہی سی جی، پیارے نبی نے فرمایا سی، حضرت نے فرمایا جدو ابن خلدون دے حوالے نال میں دسیا سی نا قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ دی ہے جی کتاب سیرت نبی دی، کیوں جی سیرت نبی دی رحمت اللہ العالمین کتاب، او دی کیڑی جلد دا حوالہ دیتا سی، حضرت عثمان نے 900 ہے جی اونٹا دیاں 9 کتاراں پیش فرمائیاں، جلد کیڑی کہ جناب آخر تے دسی سی بات، اتھے میں بات ختم کر دیتی سی، پہلی جلد اندر ابن خلدون دے حوالے نال قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ لکھیا ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالی لوگوں، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی، حضرت فرما دے سے عثمان، حضرت عثمان ہوئے جڑا مجاہد جیش العسرہ فاقہ
زدہ لشکر دا سامان مہیا فرمانے والا، 900 اونٹاں دیاں 9 قطاراں پیش فرمائیاں، اور 9 مرتبہ اللہ دے پیارے نبی نے فرمایا سی عثمان جنتی ہے، عثمان جنتی ہے، عثمان جنتی ہے، گھوڑے پیش فرمائے، 100 گھوڑے پیش فرمائے چند اندر، حضرت نے فرمایا عثمان فی الجنہ، 1000 دن مو دینار لے کے آئے سن، اللہ گل ایتھے چل رہی سی ایتھے ہی سٹاپ ہو گیا، حضرت عثمان رضی اللہ تعالی جدو درم و دینار لے کے آ رہے نے، نبوت نے جھولی پھیلا لئی، حضرت عثمان جھولی جھولی اندروں ڈیل دیتی، اللہ دے پیارے نبی انہاں درم دیناراں دے اندر ہاتھ ماری جا رہے نے، انہاں نوں الٹ پلٹ فرمائی جا رہے نے، خوشی نال پیارے نبی آسمان اپنے نگاہ اٹھا گئے، حضرت دی اکھاں چوں خوشی نال آنسو ڈلک پئے، حضرت فرما دے سن اللہم ارضی بی عثمان، اللہ ویکھے عثمان کیڈا چنگا، عثمان نہ راضی ہو جا، اتنے تائی جبریل دے پراں دی پھر پھراڑ سنائی دیتی، 11ویں مرتبہ اتھے کھڑے کھڑوتے جبریل آ گئے، عرض کر دینے اللہ دے نبی جی اللہ سونے فرمایا ہے، اللہ فرما رہے نے عثمان نو مبارکہ دے دیو، اللہ دس رہے آئے ہر بندے دا حساب ہوئے گا مگر عثمان تو اللہ حساب نہیں لے گا، کیوں جی تھے گل مک گئی سی نا، ٹائم ختم ہو گیا، جی سیدنا عثمان، اے جے عثمان غنی، عثمان رضی اللہ تعالی، عثمان وزیر محمد، عثمان عثمان سفیر محمد، عثمان عثمان ذنورین، عثمان عثمان جامع القرآن، عثمان عثمان وجہ بیت رضوان، عثمان رضی اللہ تعالی، سارے کہہ دو رضی اللہ، رضی اللہ تعالی، میں عرض کر رہا سا اسی جنگ دے موقع تے، کیڑی جنگ دے چندے دے اعلان تے، کیڑی جنگ دا اعلان فرمایا سی آپ نے چندے دا، غزوہ تبوک، غزوہ تبوک، اور پیارے نبی اسے جنگ دے موقع تے، پچھلی گل یاد رکھو تے میں نے اتنی بات دی تفصیل نہ جانا پوے، تھوڑا جا ذہن حاضر رکھ کے جناب سماعت فرمایا کرو، اللہ دے فضل نال علم دے انشاءاللہ میں کوشش کراں گا کہ سمندر سمیٹ کے جناب دے ذہن اندر پا دیاں اللہ دے فضل نال، لیکن تھوڑا جا ذہن حاضر رکھ کے چیزاں یاد کرن واسطے جناب سماعت فرمایا کرو، کیوں جو مینوں اے تے نہیں پھر انج تے ہر جمعہ میں مینوں محنت کرن دی لوڑ ہی نہیں، تسی یاد نہ کرو ایہو جمعہ پڑھا چھڈیا، ہر جمعے ایکو ہی جمعے تے رٹ لائی رکھی، نوے نوے میں جو دن رات ایک کرنا، محنت کرنا، تیاری کرنا، نوے تے نوے مضمون جناب دی خدمت اندر، قرآن و حدیث دے موتی تے ہیرے بکھیرنا، اور جناب کچھ یاد ہی نہ کرن، انج نہیں تھوڑا بہت ذہن حاضر رکھیا کرو، انشاءاللہ بہت ساریاں چیزاں یاد ہو جا کرن گیاں، میں اس واسطے عرض کر رہا سا اس جنگ دے موقع اتے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم مختصر بات کر گئے، راشن دی راشن ختم ہو گیا، راشن دی رکاوٹ آ گئی، راشن بندی ہو گئی، سیدنا عثمان رضی اللہ تعالی نے پیغام کھلایا جڑا شام دی منڈی چو جتنا بھی غلہ رہے سارے دے سارے اونٹ غزوہ تبوک دے میدان وال کھلا دیتے جان، جی جی سارے دے سارے اونٹ سیدنا عثمان نے ادھر روانہ فرمائے، ادھروں پیارے نبی دیاں نظراں اٹھیاں، دوروں دھندلا دھندلا اندھیرا جیا چھاندا ہویا نظر آیا، یعنی اونٹاں دی تعداد زیادہ ہے نا، کثرت دی وجہ کر کے اندھیرا جیا سایہ جیا اندھیرا جیا تاریکی جی معلوم ہو رہی ہے، اندھیرا چھاندا نظر آ رہا ہے، اللہ دے پیارے نبی نے فرمایا صحابیو انج لگدا ہے جویں تواڈے واسطے کوئی بہتری آ گئی ہے، پہلے اللہ دے جدو غلے دے اونٹ آئے غلہ اترایا گیا، اللہ دے پیارے نبی نے فرمایا عثمان فی الجنہ، واہ جی واہ، ایویں نہیں میں ارزاں لائیاں سن، میرے علامہ احسان دے بقول سیدنا عثمان وہ انسان ہے جنہیں جیتے جی نبوت کی زبان سے 22 مرتبہ جنت کی بشارت ملی، 22 مرتبہ جنت دی بشارت سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ نو، جی جی میں عرض کر رہا ہوں، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے غلہ اتروایا، کیوں جی غلہ اونٹاں تو نیچے اتروایا، اللہ دے پیارے نبی نے فرمایا جا مشکا شریف اٹھا کے ویکھو، حضرت نے فرمایا ماں
ضر عثمان ما عمل بعد اليوم. اج دے بعد میرا عثمان کوئی عمل بھی نہ کرے. عثمان جنتی. دوسرا ترجمہ ہے کہ عثمان رضی اللہ تعالیٰ عنہ اج دے بعد انو کوئی عمل نقصان نہیں دے گا. ما ذرہ نہیں نقصان دے گا. ما ذرہ عثمان نہیں نقصان دے گا عثمان کو. ما عملا جو عمل کرے بعد الیوم آج کے بعد. واہ کیوں جی گل سمجھ آ گئی. ایک ترجمہ ہو گیا. تیسرا ترجمہ دنا طالب علم سوچو بچار نال اور اللہ دے فضل نال کوئی بندہ تردید بھی کر سکتا. اے افہام و تفہیم دے نال بڑی سوچ بچار نال اور بہت زیادہ یارک ریزی نال ترجمہ کیتا ہے. میں تیسرا ترجمہ یہ کردا جے حضرت عثمان اج دے بعد ایسا عمل کرے گا ہی نہیں جڑا خلاف شرع ہوئے. اے جی اللہ دے نبی جس تھارٹی لیٹر مل گیا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ بلکہ انہاں دے کریکٹر دی جناب بہترین کریکٹر سرٹیفکیٹ اور جناب کریکٹر دی سند مل گئی ہے حضرت دے زبان وچوں. حضرت عثمان ہوئے کہ جنہاں نوں ہن کوئی عمل بھی نقصان پہنچا سکدا کوئی عمل انہوں تکلیف نہیں دے سکدا. اور ایک ویلی نہیں اللہ دے نبی نے حدیث دے الفاظ نے مرتین دو مرتبہ حضرت نے ہوئی الفاظ ارشاد فرمائے. مقرر دو مرتبہ آپ نے دہرا کر کے فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد اليوم. اللہ اکبر. اللہ اے ہیں سیدنا عثمان رضی اللہ تعالیٰ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے دور اندر یعنی دور صدیقی دے اندر کات پہ گیا ہے. کات پہ گیا کال پہ گیا نو ساڑی ہساری زبان اندر کہندے نے جیڑی ساڑی پنجابی زبان ہے نا ضلع ہسار ہندوستان دی اس زبان اندر کہندے نے کال پہ گیا. تسی بھی کال کہندے ہو گے. کات اردو اندر ہو گیا جی. کات سالی آ گئی ہے کات پہ گیا ہے. حضرت عثمان رضی اللہ تعالی دے اونٹ غلے دے لدے ہوئے آئے. سیدنا عثمان کول تاجر آ گئے بلیک ملر آ گئے بلیک کرنے والے یہ تو لے کے نا مہنگا سی مزید ڈبل ترول پیسے کماواں گے جناب. کہندے نے عثمان انہاں نوں پتہ سی حضرت عثمان نوں اے کال دا پتہ ہے کاہت پیا ہویا ہے او تے سارے دا سارا غلہ مول بیچن دی بجائے انہیں تے وانڈی دینا ہے جی. جا کے کہندے نے انہاں نوں عثمان منافع لے لے دس دے بارہ دین واسطے تیار ہاں. دس دے بارہ دینے ہاں غلہ سانوں دے دے. حضرت عثمان فرماندے نے مینوں اس تو زیادہ ملدا ہے. کہندے نے دس دے چودہ دین واسطے تیار ہاں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے فرما دے نے مینوں اس تو بھی زیادہ ملتا ہے. وہ کہندے نے کون ہے جڑا اس تو زیادہ دین والا. سیدنا عثمان نے فرمایا مینوں دس دے بارہ نہیں ہاں جی دس دے چودہ نہیں دس دے دس بھی نہیں اتنا منافع نہ نہ فرمایا دس تو ہاں جی زیادہ دس دے دس نہ رلا کے دس دا ہاں جی مقابلے چ ڈبل منافع بھی نہیں ملتے دس دے نہ نہ نہ. حضرت عثمان نے فرمایا مینوں ایک دے ایک دا منافع دس دے برابر ملتا ہے. اتنی گل کہہ کے سارا ہی مال یتیماں مسکیناں چ اور کاہت زدہ لوگاں چ غریباں بھکھیاں چ ونڈ چھڑیا سارا غلہ ہی تقسیم کر دیتا. اللہ اکبر. اللہ اے ہیں سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ صحیح مسلم شریف دی حدیث. کیوں جی اگلی بری میں پوچھاں گا کہ میں یا جی میرے ذہن چ آ گیا پھر کبھی پوچھ سکنا کہ حدیث دا کیڑا حوالہ دیتا ہے بھائی سید حضرت ہے جی امام ہے جی جناب ہے جی مسلم رحمت اللہ علیہ دی صحیح مسلم شریف او دے اندر جناب یہ حوالہ موجود ہے. اور اس روایت دی روایت کرنے والیاں امی جان سیدہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نے جی جی امی عائشہ فرمادیاں صحیح مسلم اندر حدیث موجود ہے کہ میرے پیارے ابو جان تشریف لے آئے اجازت منگ دے نے اللہ دے پیارے نبی میرے حجرے دے اندر یعنی بیوی کول کلیاں میرے نبی تشریف رکھ دے رہے. حضرت دی پنڈلی تو کپڑا اتریا ہویا پنڈلی تو کپڑا اللہ دے نبی دی پنڈلی تو کپڑا اتریا ہویا ہے حضور لیٹے ہوئے نے آپ نے اجازت فرمائی صدیق آئے تے گل کر کے واپس چلے گئے آپ اویں لیٹے رہے. حضرت عمر آئے رضی اللہ تعالیٰ نے اجازت چاہی حضور نے اجازت فرمائی آپ بھی لیٹے رہے گل کر کے تے عمر بھی چلے گئے. سیدنا عثمان ابن عفان آئے آواز دروازے تے کھڑے ہو کے جویں اجازت لین دا طریقہ ہر بندہ ہی کہندا سی نا السلام
السلام علیکم یا اہل البیت، گھرانے والیوں تہاڈے تے سلام ہوے، گھر والیوں اللہ دے پیارے نبی جلدی نال اٹھ کر کے بہ گئے تے چادر پنڈلی تے درست فرما لئی، چادر پنڈلی تے کر لئی، اور حضرت عائشہ نو فرمایا عائشہ مضبوطی نال چادر لے کر کے دیوار بنے منہ کر کے اہتمام نال بیٹھ جا، حضرت عائشہ پرا منہ کر کے بیٹھ گئی، اللہ حضرت عثمان نو اجازت دیتی گئی ہے، سیدنا عثمان آئے اللہ دے نبی نال گل کیتی واپس چلے گئے، امی عائشہ عرض کر دیاں لے آقا جی میرے بابا جان آئے کوئی خاص اہتمام نہ فرمایا، حضرت عمر آئے کوئی خاص اہتمام نہ فرمایا، عثمان آئے آپ بھی اہتمام نال بہ گئے، پنڈلی تے کپڑا درست کر لیا، مینو اہتمام نال بیٹھنے دی بیٹھنے دا حکم ارشاد فرمایا، اللہ دے نبی فرما دینے تو نہیں جان دی عثمان ساری دنیا دے حیا داراں نالوں سب تو بڑا حیا دار ہے، عثمان دا عثمان تو اللہ دے فرشتے وی حیا کردے نے، میں کیوں نہ کراں، اللہ حیا کامل الحیا والایمان، عثمان رضی اللہ تعالیٰ عنہ، گل دور نہ نکل جائے، میں عرض کر رہا سا پچھلے جمعے اس ہستی دا ذکر کرانگے، ایتھو گل شروع کرانگے، عثمان اوے جنہ تو اللہ دے فرشتے وی حیا کر دین، اللہ اللہ اکبر، کی جی میرے ویر آؤ، حضرت عثمان کامل الحیاء والایمان، عثمان ایمان دی بات پچھلے جمعے سن لئی نا، کامل الحیاء والایمان، عثمان رضی اللہ تعالی شہادت دے بارے دے اندر کچھ اسباب اور علل یعنی بیان کر دے جائیے، کچھ اسباب تے ظاہری ہویا کر دے لے، کچھ باطنی ہویا کر دے لے، مگر جڑے نظر نہیں آتے کم وہی دکھایا کرتے ہیں، اللہ دے پیارے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دنیا تے تشریف لے آئے، اللہ کریم نے پیارے نبی نو فتح اور نصرت عطا فرمائی، کامیابی غلبہ عطا فرمایا، میرے نبی نو اللہ کریم نے کامیاب فرمایا ہے، کہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کامیاب ہونے والے اس جناب مشن نو جڑا نبی سونا لے کر کے آیا ہے، صحابہ انہوں لے کر کے نکلے، وہ الذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ، اس دین لے کر کے نکلے جڑا پیارے نبی صلی اللہ علیہ وسلم لے کے آئے، اللہ کریم دے انہوں جزیرہ نمائے عرب دی حد تک مکمل فرمایا ہے، اللہ کریم نے او دی تکمیل فرمائی ہے، پیارے نبی دنیا تو تشریف لے گئے، پھر صحابہ اس پیغام لے کر کے باہر نکلے، صحابہ اس پیغام نو لے کے جڑا عرب دے جزیرے دی حد تک مکمل ہو چکے سی، صحابہ نو لے کے پوری دنیا تے پھیل رہے نے، کیونکہ پوری دنیا واسطے آئے رب پیارے پیغمبر، اس دین نو لے کر کے اس پیغام نو لے کر کے صحابہ نکلے، اور انہاں نے جناب جی اور صحابہ پیغام نو لے کر کے باہر نکلے، تو ایتھے شکست خوردہ ہاں جی گروہاں دے تذکرے نے کہ دو گروہ جنہاں نے شکست کھا دی، ایک تے انہاں چ وہ گروہ سی نا جڑا مشرکین مکہ دا گروہ سی، جنہاں دے متعلق اللہ کریم نے ارشاد فرمایا کہ جناب انہاں لوگاں نو مولت دتے بغیر ایمان دی مولت نہیں ہون دینی، بڑی مولت دیتی، بڑیاں مخالفتاں کیتیاں، مشرکین نو بڑا واز سنایا، جنہیں نبی دا واز جنہاں تے اثر نہیں کیتا تے ہن تہاڈے واز کی کرن گے، انہاں دے بارے دے اندر حکم ہو گیا ہے، مشرکین دے بارے دے اندر حکم ہو گیا ہے، فَقْتُلُوا الْمُشْرِكِينَ حَيْثُ وَجَدْتُمُوهُمْ، جتھے بھی مل جان ہاں جی جتھے مل جان انہاں نوں پکڑ لو، ہاں جی جناب انہاں نوں قتل کر دیو، فرمایا جتھے بھی مل جان فقتل المشرکین، مشرکاں نوں قتل کر دیو، اور دوسرے نمبر تے گروہ یہود و نصارا دا، یہودیاں تے عیسائیاں دا، جنہاں دے متعلق فرمائے جزیہ دے کے مغلوب بن کے چھوٹے بن کے رہ سکدے نے، ولا یدینون دین الحق الذین اوتوا الکتاب
الحساب حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون. فرمایا چھوٹے ہون گے مغلوب ہون گے جزیہ دین گے تے مسلمانوں دی حکومت اندر رہن دا حق کے انہاں نو قتل نہیں کرنا. جناب انہاں نے نالیاں وچ انہاں دے نال جنگ لڑن والیاں وچ ہن جناب انہاں دے نال شانہ بشانہ ہو کے جہاد اندر لڑنے والے سیدنا امیر معاویہ دے اشارے تے کٹ مرنے والے آخر امیر معاویہ وچ کیڑی خصوصیت سی کیڑیاں انہاں صلاحیتاں سن کہ جڑی حضرت علی نے کہا تو اپنے ساتھیاں وچ ایک ساتھی دے دے میرے دس لے لے. پڑھ دیاں ایک کتاب وچ بات نکلی کہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ دور جاندہ ہویا ایک گھوڑے سوار اجنبی بندہ میرا واقف نہیں اگر دوروں جاندہ ہویا میں نے وہ سلام کہے نا اشارے نال آواز بھی میرے تک نہیں پہنچے دوروں ہی اشارے نال سلام کہے میں پوری زندگی وہ تعلق نہ توڑا اے سن صلاحیت اتنے تو ماڑی جی گل ہی کو کر دے جناب ساری ساری زندگی بولتے ہی نہیں اسی سکے بھراواں نال کیوں جی اللہ ایڈا خون سفید ہو گیا ایڈا ایمان تو اندر خالی ہو گیا نے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دے رہے میں نے جو قربان کرنا پوے کر دیا گا جتنی قربانی دینی پوے قربانی دے دیا گا مگر دور جانے والے گھوڑ سوار جڑا اجنبی بندہ ہے میں نے دوروں ایک ویری انہیں سلام آکھیا زندگی اندر میں پوری زندگی مرد دم تک وہ دنال تعلق توڑن واسطے تیار نہیں. اللہ اکبر اللہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ جی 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 انہوں دا آپس اندر پیار کتنا آپس دے اندر محبتہ کتنی سن دے جانا ذرا جی جی حضرت عثمان دا پانی بندے ایتھے میں چل دیاں کما جناب اجے تک زندہ نے ملک چانن دین عرف چان نازم آباد وچ رہن والے اللہ اکبر اللہ کہندے نے کرب و بلا دی ریت نو پوچھ جا کے جتھے نبی دی آل دا خون ڈلیا کرب و بلا دی ریت نو پوچھ جا کے جتھے نبی دی آل دا خون ڈلیا کلے اکو حسین نو پٹی جانا ہے ہور کسے دا اتھے نہیں خون ڈلیا او دا نام سن کے تینو غش پیندی یکم محرم نو آج جنہ دی شہادت دا واقعہ پیش آیا ہے او کون سن سیدنا عمر فاروق زارے کہو او دا نام سن کے تینو غش پیندی جدا مسلح رسول تے خون ڈلیا ہے چن حسین دا اکو خالو جدا ورکے قرآن تے خون ڈلیا. اللہ اللہ اکبر اللہ فرما دینے کہ پانی بند 40 دن پانی بند تنہ دنہ نال بھی اختلاف نہیں سونے آن جناب اہلِ تشیدی کتب دے حوالے دے نال ایک نہیں دو نہیں درجنا کتاباں دے اندر حوالہ موجود ہے حضرت حسین دا پانی بند ہویا ہی نہیں انہاں دی کتاباں دے حوالے اسی کہنے ہویا 3 دن پانی بند رہا مگر میرے ویر 40 دن دا وی انکار نہ کیتا کر. وہ بڑے پیار والے لوگ سن کے وہ جنتی لوگ سن نا سارے صحابہ اس واسطے ایک نو مرتد کہنا ایک نو جنتی کہنا دوسرے کافر کہنا ایک نو مسلمان کہنا نا وہ سارے مسلمان سن تے سارے ہی امتحانا چ پاس ہو گئے سن سارے ہی جنتی سن اے جے ذہن مسلمانہ دا ہر مسلمان دا کلمہ گو دا اے ذہن ہووے تے انہوں جنت مل سکتی ہے ورنہ جنت دا خواب ہی رہ جائے گا او دے تک ہاں جی او دے دل اندر ذہن اندر اس واسطے میں عرض کر رہے ہیں 40 دن پانی بند جناب 40 دن پانی بند ہو گیا ہے نا حضرت عثمان ایک بندہ پوچھتا ہے امیر عثمان جی 40 روز بیت گئے تو ہاڈے تک نہ پانی پہنچنے دتا جا رہا ہے نہ راشن پہنچنے دتا جاتا ہے گزارا کیوں کرتے ہو. حضرت عثمان فرما دے سن جدو میں لتری لگ دیئے میں اللہ دا قرآن پڑھن لگ جانا جدو بھک لگ دیئے میں روزہ رکھ لینا اپنی پیاس دا علاج قرآن دی تلاوت نال بھک دا علاج روزے نال کر لینا. اللہ اکبر اللہ اللہ سیدنا عثمان رضی اللہ تعالی اس قدر جناب حضرت عثمان رضی اللہ تعالی اتنے مظلوم انسان نے اسے واسطے مظلوم امام مظلوم شہید مظلوم حضرت عثمان نے سید الشہداء حضرت حمزہ نے
اللہ دے نبی دی زبان چو سید و شہداء دا لقب کینوں ملیا ہے؟ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے سگے چچے سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، ہاں جی سید و شہداء دا لقب ملیا ہے. اور مظلوم امام مظلوم اور شہید مظلوم حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ. لیکن اخباراں نے، ریڈیو نے، ٹی وی نے ہوئے ہوئے جھوٹ دے قصے طوفان بپا کیتا ہوا ہے، تاکہ اس واسطے کہ جناب حضرت عثمان دی، جناب مظلوم میت دا قصہ لوگاں دے سیمن زینا چوں نکل جائے، اور کسے نو انہاں دے مقام تے، حالانکہ انہاں دا مقام اللہ دے نبی نے الگ دیتا ہے کہ سیدہ شباب اہل الجنہ حسن تے حسین جنت دے نوجواناں دے سردار. اگلا جمعہ آ جائے پھر، کیوں جی اگلا جمعہ آ جائے نا، انشاءاللہ ہو جائے اگلا جمعہ اللہ دی توفیق نال، تے پتہ چلے گا سیدنا حسن سیدنا حسین رضی اللہ تعالیٰ رحما گنو اللہ نے کنیا فضیلتہ دیتی آنے نبی سونے نے کیڑے لاڈ کیتے نے انہاں. اور کون انہاں دا مخالف ہے؟ اللہ کرے کوڑ پڑے سیدنا علی، سیدنا حسن، سیدنا حسین، سیدہ فاطمہ، حضرت عبداللہ بن عباس، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ، ان لوگوں دی عظمت اندر جڑا بندہ ذرہ برابر دل وچ محل رکھدا ہے، یاد رکھو کہلان نو اہل حدیث کیوں نہ ہوئے، اہل سنت کیوں نہ ہوئے، اہل تشریح کیوں نہ ہوئے، یاد رکھو وہ بندہ پہلے درجے دا لانتی ہے، پرلے درجے دا مرتد ہے، پرلے درجے دا کافر ہے، اور جہنم دا بالن بنے گا. کیوں جی گل سمجھ آ گئی؟ اللہ اکبر. ان جنتی لوگوں دا جڑا گلا کرے بولو جنت جا سکتا؟ موٹی جی گل ہے، سارے جنتی نے، صحابہ سارے. ہاں ہاں سبحان اللہ. اس واسطے میں عرض کر رہا ہوں، جی جی جی، حضرت عثمان رضی اللہ تعالی، امام مظلوم عثمان، سارے کہتے رضی اللہ تعالی عنہ. جی حقیقت نو ہن عام کرو. کیوں جی حقیقت نو عام کرنا چاہیے. ہاں جی جی، انہاں نو آکھو علامہ صاحب فرمایا کر دے سنا، یار عجب بات ہے، اٹھارہ کتاباں دے ایکو ساتھ حوالے دے کے نا، تے فرمایا کر دے سن، یارو عجب بات ہے، کتابیں ان کی ہیں جی پڑھنی بھی ہمیں پڑھتی ہیں، وہ پڑھتے ہی نہیں، اور پھر پڑھانی بھی ہمیں ہی پڑھتی ہے. اللہ اکبر. اللہ واہ جی واہ، کیسی بات ہے جناب. میں عرض کر رہا سا، اللہ اکبر اللہ اللہ، اے باغی مدینہ دیا گلیاں چدم دنانے پھر رہ لینا جی جناب. ادھر صحابہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ ان کو لائے، جی پیارے عثمان جی، لڑائی دی اجازت دے دیو. حضرت عثمان فرما دے سن، جن گلیاں دے اندر میرے آقا دیاں تلیاں لگ دیا رہی نے، انہاں نوں خون نال آلود ویکھاں، اے عثمان تو برداشت نہیں ہونا، جان تے دے دیاں گا، مگر میرے سونے شہر، میرے سونے نبی دے شہر مدینے دیا گلیاں دی توہین برداشت نہیں کراں گا. یہ نہیں ہو سکتا. حضرت مغیرہ بن شعبہ مسند احمدی روایت ہے، حضرت مغیرہ بن شعبہ کہندے نے عثمان جی تین باتاں چوں ایک بات من لو، تین باتاں چوں ایک بات تسلیم کر لو، یا تے جناب لڑائی دی اجازت دے دیو، دوسرے نمبر تے جناب مکہ مکرمہ دے اندر چلے چلیے، اور تیسرے نمبر تے شام دے علاقے دے اندر چلے چلیے. کہنے لگے مغیرہ بلا دس، شام دے علاقے دے اندر کوفے دے اندر میرے آقا محمد دا روزہ ہے کہ نہیں؟ حضرت مغیرہ دیاں چیخاں نکل گئیاں، رو کے آکھدے نے عثمان جتو تک تیرا پیار پہنچدا ہے اتو تک ساڈا خیال وی بھلا کدوں پہنچدا ہے؟ مصوفے اندر آقا جی دا روزہ کتھوں؟ آقا دا روزہ تے مدینے اندر ہی ہے. حضرت عثمان فرماندے نے پر سن لو، نبی دی بات تے جان کٹا دیاں گا، مگر نبی دا شہر چھڈن واسطے تیار نہیں، شہر نہیں چھڈاں گا. جی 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 جی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دمشق اندر، ادھروں حضرت امی حضرت مغیرہ کہندے نے یا اتھے شام دے علاقے اندر چلے چلیے. کیوں جی؟ کس وجہ کر کے؟ امیر معاویہ کولے منجنیکاں بہت نے، سپاہ زیادہ ہے، فوج زیادہ ہے، اتھے بڑی جناب زیادہ سلطنت مضبوط ہے، فوجی بڑے مضبوط نے، لڑاکے بڑے لوگ نے، اسی انہاں دا مقابلہ کر لوانگے. مکہ مکرمہ دے حرمت دی وجہ کر کے لوگ اتھے لڑن واسطے تیار نہیں ہون گے، لہذا اتھے بھی بچت ہو جائے گی. حضرت عثمان فرما دینے نا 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 نا، مینو سونے نبی دا شہر چھڑنا گوارا نہیں ہے، جان دے دینی گوارا ہے.
جان دے دیاں گا، نبی سونے دا شہر نہیں چھڈاں گا۔ حضرت عبداللہ بن سلام آئے، زید بن ثابت آئے، زید بن ثابت بھی لڑائی دی اجازت منگدے نے، پہلے والا جواب دیتا۔ حضرت عبداللہ بن سلام آئے، پتا سی نہ ہے جواب فلا فلا سوالاں دے دے چکے نے امیر عثمان رضی اللہ تعالیٰ۔ حضرت عبداللہ بن سلام کہندے نے پیارے عثمان مینو بطور باڈی گارڈ رکھ لو، اپنا محافظ رکھ لو۔ حضرت عثمان فرما دے نے ابن سلام میں تینوں اس حق دا واسطہ دے کر کے کہنا جڑا حق میرا تیرے اتے، وہ امارت دا حق ہے، امیر دا حکم مننا فرض ہے، امارت والا حق ہے، میں اس اپنے حق دا واسطہ دے کر کے کہنا جڑا حق میرا تیرے اتے، واپس چلا جا، میں اپنی جان بچانے دی خاطر مدینے دیاں گلیاں اندر خون خرابہ برداشت نہیں کر سکدا، کسی بندے دی جان میری وجہ کر کے کسی دا خون رڑے تھے، یہ نہیں ہو سکتا۔ ہاں جی عثمان دا خون ہی یہ تھے بہ سکتا ہے، مگر میں اپنی جان بچان واسطے پورے مدینے دا امن برباد نہیں کر سکتا۔ صحابہ بڑے سن، میں دسیا 22 لاکھ مربع میل تے حکومت کرنے، 22 لاکھ نہیں بلکہ اس تو ڈبل 44 لاکھ مربع میل جناب، ہاں جی اتنے رقبے تے حکومت کرنے والے عرب و عجم دے بادشاہ تے حکمران خلیفہ، اتنی مضبوط قوت ہے، حضرت عمر دے دور اندر 22 لاکھ مربع میل، حضرت عثمان دے دور اندر فتوحات ہی فتوحات، اتنی فتوحات ہوئیاں، 12 سال بلا شرکت غیرے، ہاں جی 44 لاکھ مربع میل دے حکمران رہے، اللہ اتنی طاقت سی، اوتھے سلطنتاں یا سلطنتاں انہاں دے زیر نگی ہو گئیاں، چند باغی تے لبیاں نہ لب دے انہاں دیاں بوٹیاں بکھر جاندیاں اگر اجازت دے دین دے، مگر اس وقت انج نہیں سی مرضی لالی کو جناب چھرے کون پر لگ جاوے، نا نا، بلکہ اس وقت امیر دی اطاعت فرض ہویا کردی سی، اور امیر دا بہت بڑا رتبہ، جی حضرت عثمان اجازت نہیں دیتی جے کسے نے ہاتھ اٹھایا، جی اگر کوئی اٹھا بھی لیندا اپنی مرضی نال ہاتھ، یاد رکھو او پاویں عثمان دے قاتلاں نو، انہاں دے باغیاں نو، جناب بغاوت کرنے والے باغیاں بلوائیاں نو بے شک ٹکڑے کر دیندے صحابہ، لیکن او عمل انہاں دا خلاف شرع ہونا سی، شریعت دے خلاف ہونا سی، او دا کوڈی مول نہیں پینا سی، ہاں امیر دے حکم تے بڑا خلافت دا مسئلہ سی، ہن تے او گلاں تاں نہیں سمجھ آدیاں کہ او دور ہی نہیں، کوئی خلافت دا نظام ہی سرے تو نہیں، تاں کر کے گلا نہیں سمجھا دیا، دی اہمیت کتنی ہے، اللہ اکبر اللہ۔ جی میرے ویر میں عرض کر رہا سا کہ جناب صحابہ آئے مگر اجازت چاہتے نے، حضرت عثمان اجازت نہیں دیتی، حضرت عبداللہ بن سلام نو واپس کر دے نے، ابن سلام واپس چلا جا، حضرت عبداللہ بن سلام واپس نکلے نے، بلوائیاں نے گھیرا پا لیا، کہنے شاید یہ یہودیاں دا عالم ہویا کردا سی، نواں نواں نے مدینے جدوا پائے نے، اس وقت کلمہ پڑھیا ہے، شاید ساڈے وال دی گل کرے گا، جناب کہندے حضرت عبداللہ بن سلام کہندے نے باز آ جاؤ، باز آ جاؤ، حضرت عثمان دے قتل تو باز آ جاؤ، کسے بھی نبی نو جدوں شہید کیتا گیا 70,000 بندہ اللہ دے عذاب دی لپیٹ اندر آیا، لقمہ اجل بنیا، کسے نبی دے حواری نو صحابی نو جدوں ہی شہید کیتا گیا، 35,000 ہنجی لوگ لقمہ اجل بنے، 35,000 لوگ اللہ جناب اللہ دے عذاب دی لپیٹ اندر آئے، قیامت بیت جائے گی، باز آ جائے قتل عثمان تو۔ ابن سلام نے اسے خطاب کیتا، کھڑے ہو کے باہر چوک وچ، اے کہندے نے ابن سلام، عبداللہ بن سلام جھوٹ بولدا ہے، جھوٹ بولدا ہے، انج کہہ کے جا رہے نے، ابن سلام کہندے نے میں تورات دے حوالے نال، تہاڈی کتاب تورات دے حوالے نال گل کردا، جھوٹ والی گل نہیں، جی جی جی، حضرت علی رضی اللہ تعالی رضی اللہ تعالی اپنی جگہ تے پریشان نے نا، ادھر حضرت عثمان آخری ادھر پیش کرنے واسطے بالا خانے چڑھ جاندے نے، حضرت عثمان فرماندے نے باغیو ٹھہر جاؤ، میں تواڈے نال کوئی بات کرنی چاہنا، باغی ٹھہرے، فرمایا شور ختم کرو، تواڈے نال میں کوئی گل کرنی چاہنا، یہ شور ختم ہویا، حضرت عثمان فرما دے نے رضی اللہ تعالی کہ میں عثمان نہیں ہاں، اللہ دے پیارے نبی نے تشبیہ دے کے فرمایا سی،
کہ او سب تو پہلا جوڑا رائے خدا اندر ہجرت کرنے والا میرے ابے ابراہیم تے میری ماں سارا دا، اے دوسرا جوڑا اللہ دی راہ اندر ہجرت کرنے والا میرے داماد عثمان تے میری بیٹی رقیہ دا۔ ہاں جی تو عثمان ہے کہ میں عثمان نہیں ہاں، مسجد واسطے جگہ خرید کر کے دیتی، اللہ دے نبی نے فرمایا سی عثمان جنتی ہے۔ ہاں جی تو عثمان ہے کہ میں عثمان نہیں ہاں، جی تونوں پانی نہیں پیوں نو ملدا سی، کنواں خرید کے وقف کیتا ہے۔ ہاں جی اللہ دے نبی نے فرمایا عثمان فل جنہ۔ ہاں جی تو عثمان ہے کہ میں عثمان نہیں ہاں، اللہ دے نبی فرمایا سی عثمان تو اللہ دے فرشتے بھی حیا کر دے۔ جی تو عثمان ہے کیا میں عثمان نہیں ہوں، جی لوگاں نو لوگاں واسطے گوداماں دے منہ مفت کھول دیتا کردا سا۔ ہاں جی تو عثمان ہے کیا میں عثمان نہیں ہوں، 22 مرتبہ زندگی دے اندر پیارے آقا نے جنت دی بشارت سنائی ہے۔ جی تو عثمان ہے کیا میں عثمان نہیں ہوں، اللہ دے نبی نے فرمایا سی میرے کولے 40 دھیاں ہوندیاں، عثمان میں تیرے نکاح اندر دے دیندا۔ جی تو عثمان ہے کیا میں عثمان نہیں، غزوہ تبوک والے دن سب تو زیادہ چندہ پیش کیتا، 11 مرتبہ اللہ دے نبی نے ایک جگہ تے کھڑے کھڑوتیاں جنت دی بشارت سنائی۔ ہاں جو تو عثمان ہے کہ میں عثمان نہیں ہوں، غزوہ تبوک دے میدان اندر میرے اونٹاں دی بہت بڑی قطار بہت بڑا اجڑ، او جناب غلے دا لدیا ہویا میدان اندر پہنچیا، حضرت نے غلہ اتار دے وقت فرمایا سی ما در عثمان ما بعد اليوم، کیا میں عثمان نہیں ہوں، یہ تو عثمان ہے کیا میں عثمان نہیں ہوں، اللہ دے نبی نے فرمایا سی عثمان اللہ تینو خلعت فاخرہ عطا فرمائے گا، اپنی مرضی نہیں ہو چھڑنی، یہ وہ عثمان ہے۔ فرمایا ہن کی چاہندے ہو، کہندے نے ایکو مطالبہ ہے بس خلافت و دست بردار ہو جا، اسی تینوں خلیفہ برداشت نہیں کر سکتے۔ حضرت علی نے یہ منظر سنیا کہ میرا پیارا ویر عثمان بھکھ نہ پانا تیرے ویایا 40 دنوں تو۔ حضرت عثمان 40 دن پورے ہون والے ایک دن پہلے کہندے نے حسن حسین اللہ اکبر میں چلے آج تہاڈے خالو عثمان نو پانی پہنچان، مشکیزہ پریا۔ حضرت علی نے کتنا پیار سی انہوں دا، حضرت علی رضی اللہ تعالی نے مشکیزہ پانی دا پریا، رستے دے اندر باغیاں نے تیر مار مار کر کے مشک چھید دیتی ہے، پانی رڑ گیا ہے۔ حضرت علی اوتے کھڑے ہو کے نے اللہ جی پیارے عثمان لڑائی دی اجازت نہیں دے رہے، اے باغی لوگ حضرت عثمان تک پانی نہیں پہنچنے دے رہے، اللہ میں کراں تے کی کراں، اللہ میں کی کر سکنا، رو کر کے گھر تشریف لے آئے، آ کے کہندے نے حسن حسین جا بیٹا اپنے خالو دے دروازے تے پیرا دیو کتے قیامت نہ بیت جائے، جاؤ بیٹا۔ حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ پیرا دے رہے نے، ادھرو جناب اللہ اکبر اللہ، حضرت پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ جناب ایویں دیوار تو پھاند کر کے باغیاں نو کھڑا کیتا ہے، اور کھڑا کر کے ساریاں باتاں پوریاں ہن جی حجت پوری کر دیتی ہے۔ وہ رات نو اٹھے نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیوی نائلہ نو آکھدے نے نائلہ مینوں پجامہ نکال کر کے دے، پجامہ نکالیا، حضرت نے عرض کر دی کدی پجامہ زیب تن نہیں، فرمایا آج کی گل ہے، حضرت عثمان فرما دے رات میں میرے پیارے آقا دی زیارت ہوئی ہے، حضرت فرما رہے نے عثمان ترین لگی ہوئی ہے، آ حوض کوثر تے میں تیرا انتظار کر رہا۔ اللہ دے نبی فرما رہے نے ایڈا لمبا روزہ 40 دنوں دا روزہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا، آپ فرما دے نے عثمان پیاریا تیرے لگی ہوئی ہے، آ تینوں روزہ بڑا لگیا ہوئے، حوض کوثر تے آ کر کے میرے نال روزہ افطار کر، ایدہ مطلب ہے میرا وقت آخر آ گیا ہے، باغی میں شہید کرن متا میں تڑپا کدھرے میرا ستر نہ کھل جائے، کامل الحیاء
عثمان رضی اللہ تعالی حضرت عثمان رضی اللہ ادھر اتنے تائی ادی رات ویلے ایک باغی دیوار باندھ کر کے اندر آیا حضرت عثمان جان دیو صبح وضو دی تیمم دی بجائے وضو فرما کے تہجد دی آخری نماز گزار رہے نے نماز پڑھی جمعے والا دن 18 ذوالحجہ ہے حضرت عثمان نے قرآن دی تلاوت شروع کر دیتی ہے پڑھ دیاں عصر تک پورا قرآن مکمل فرمایا ہے عصر تو بعد پھر پارا پہلا کھول لیندے نے پڑھ دیاں ایتھے پہنچے نے کہ صبغت اللہ ومن احسن من اللہ صبغہ رنگ رنگ اللہ دا کتنا سونا رنگ اللہ دا بس پڑھ دیا ایتھے پہنچے نے فسا یکفی کہم اللہ بس کافی انہاں نوں اللہ ادھر ایک باغی نے تلوار ماری بی بی نائلہ ابو دی حد کر کے گھنیاں نے وے نام مارے ہو عثمان نبی دیاں دو دیاں دے گھر والے عثمان نو نہ ماریو مگر اس بے ایمان شکی اور بدبختی تلوار پیارے عثمان دی جی بیوی محترمہ جناب نائلہ دا پنجا کٹ دی گئی حضرت عثمان دی گردن کٹ دی گئی سیدنا عثمان قرآن پڑھ دیاں شہید ہو گئے رضی اللہ تعالی لوگو بدر دے شہیدان دی گواہی بدر والی زمین دے گی عہد شہیدان دی گواہی عہد والی زمین دے گی بالا کوٹ دے شہیدان دی گواہی بالا کوٹ دی زمین دے گی لاہور قلعہ لکشمن سنگھ دے شہیدان دی گواہی لاہور دی زمین دے گی عثمان دی شہادت دی گواہی زمین نہیں دے گی بلکہ رب دے قرآن دے کھلے ہوئے اوراق گواہی دین گے اللہ خون بایا گیا تیرے عثمان دا تیرے قرآن دے اس طرح لوگو آج تو 1400 سال پہلے 15ویں صدی 34ویں سال آ گیا ہے 15ویں صدی آ گئی ہے اللہ اکبر 1400 سال گزر گئے 1450 سال آج تو پہلے اگر کسی ہستی دا قرآن یعنی قرآن دے برکیاں تے خون پایا گیا وہ ہیں جناب عثمان اگر 15ویں صدی دے آغاز اندر کسی ہستی دا خون قرآن دے برکیاں تے پایا گیا وہ ہیں جناب حبیب الرحمن میرے کولے اوراق خون دے آلود خون آلود اوراق مولانا حبیب الرحمن جزدانی دے وہ موجود نے جنہاں تے کوئی ویکھنا چاہے تے ویکھ سکدا ہے جمعے تو بعد اج کل پھر کسے ویلے دل کرے میں صرف اتنی بات عرض کرنا لوگو سیدنا عثمان دی لاش بے گورو کفن پائی رہی دن دن تے دن راتاں گزر گئیاں سکو گے انج کیوں ہویا اس واسطے کہ وہی قاتلی نے عثمان حضرت علی کو لے آندے سن بار بار کہندے سن بیعت کرو اسی تہانوں خلیفہ ماننے ہاں حضرت علی کہندے سن او ظالمو میں تہاڈی بیعت لواں گا تے اللہ دے سامنے کیڑا منہ لے کے جاواں گا اللہ دے نبی دا سامنا کیویں کراں گا دفع ہو جاؤ عثمان نو قتل کرنے والے دفع ہو جاؤ نکلو میرے گھروں کٹ دیندے سن مغیرہ بن شعبہ بڑے سیانے صحابی سن انہاں دے مشورے نال بیعت لینی شروع کیتی حضرت علی نے تین دن تین راتاں گزرن تو بعد حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی لاش دفن کرنے دے بعد بیعت مغیرہ بن شعبہ دے کہنے تے کہ شہزادہ بکھر جائے گا امت مسلمہ دا جگہ جگہ تے خلافتاں کھڑیاں ہو جان گیاں ہر شہر چ وکری حکومت ہو جائے گی مسلمان آپس چ لڑن لگ جان گے جلدی کرو بیعت لو بیعت حضرت علی نے پھر بیعت لئی الغرض تین رات تے تین دن گزر گئے تیسری رات ادھی رات تو ڈل گئی ہے ایک باغی دیوار باندھ کر کے اندر آیا بی بی نائلہ سمجھدیاں نے شاید کوئی وفاداراں وچوں ہے انہیں اوندے فلا تمالا وجی عثمان حضرت عثمان دے چہرے تے تھپڑ ماریا جسم تے چڑھ کے پسلی تھوڑی سے نیچے اتر گیا بی بی نائلہ نے کوک ماری اللہ تو جانے دے بعد دشمنیاں مک جایا کر دیاں مگر تیرا عثمان کیڑا مظلوم ہے تو جانے دے بعد بھی بیری معاف نہیں کر دے میں بھی کوک مارنا یا اللہ ان تے 15ویں صدی آ گئی ہے
صوفیاں دے وی ویلے مک گئے نے، مگر گندیاں زباناں اجے تک سیدنا عثمان نو معاف نہیں کر دیا۔ حضرت عثمان حالانکہ سرخ رو ہو کر کے اللہ دی عدالت اندر پہنچ گئے۔ صحابہ فرما دین جنہ چو عبداللہ بن مسعود دے غلام، ابو سعید فرما دے لے عبداللہ بن مسعود فرمایا کردے سن، اگر لوگاں نے عثمان نو شہید کر دیتا تے انہاں دا جان نشین نہیں ملے گا۔ سعید بن زید فرمایا کردے سن کہ حضرت عثمان نو شہید کرنے دے بعد لوگاں نے فتنیاں دا دروازہ کھول لیا، ہن قیامت تک تلوار بند نہیں ہوئے گی۔ اللہ جی جی، حضرت علی فرما دے نے لوگ آخدے نے عثمان اپنے دی پاسداری کردا سی، انج کہن والیاں دا فیصلہ اللہ حاکم دی عدالت اندر ہوئے گا۔ نال علی کہندے سن اللہ انج کہن والیاں واسطے میری بدعا ہے، انہاں واسطے اگ ہوئے گی، جہنم دی اگ اندر سڑن گے۔ انج دیاں جھوٹیاں گلاں کرن والے نالے کہندے سن اللہ جی تو چنگی طرح جان لائے میں عثمان دے قتل تو بری ہاں، اس دن میرے ہوش اڑ گئے سن۔ حضرت عبداللہ بن عباس فرما دے رہے اگر لوگ قتل عثمان تے متفق ہو جاندے آسمان تو قوم لوط دی طرح پتھر برس دے۔ ابو قلابہ کہندے نے میں شام دے بازاراں وچ پھر رہا، ایک بندہ ریڑھ کے چلتا ہے، آواز آندی پئی ہائے آگ ہائے آگ ہائے آگ کھا گئی جے، لے گئی آگ رگ لیندی مینوں آگ۔ یہ کہندے نے میں کیوں آخیا، کیا تینوں کی بڑی ویکھیا، وہدے ہاتھ پیر ٹوٹے ہوئے، اکھاں تو انہاں ریڑھ ریڑھ کے گھسڑ گھسڑ کے چل رہا ہے۔ فرماندے نے تینوں کی بڑیا، وہ کہندا ہے میں ان بدبختاں دے اندر موجود ساں جڑے حضرت عثمان دا محاصرہ توڑ کے اندر داخل ہوئے، انہاں دی بیوی اگے آن لگیاں سن، میں اودے تماچا ماریا سی۔ حضرت عثمان غیرت اندر آ کے آکھیا سی اللہ کرے تیرا انا ہو جائے، تیرے ہاتھ پیر ٹوٹ جان، اگ وچ سڑے۔ اور ذات تو ہاتھ چکن تو باز نہیں آتا، کہندے نے ویکھ لے میرے ہاتھ پیر ٹوٹے ہوئے، کہندے نے اکا تو انا اگ مینو انج لگتا ہے جویں کھاندی ہوئی نظر آتی ہے، اگ دا انتظار کر رہے ہیں۔ حضرت عثمان دی بدعا لگی ہوئی ہے، حضرت علی دی بھی بدعا ہے، ہو جے لوگ اگ تے بھی پریکٹس کرتے ہوئے ان دنوں چ نظر آن گے۔ حضرت عثمان دے قاتل قاتلی نے عثمان رضی اللہ تعالی، یہ ہوئی قاتلی نے علی نے، یہ ہوئی قاتلی نے حسین نے، اپنا بچان واسطے اپنے آپ نو اپنا جرم بچانے واسطے چور چور دا رولا، چور بھی کہے چور چور یہ کوئی رولا پا رہے نے۔ الغرض سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دے بارے دے اندر حسن بن علی دا خواب ہے، حسن بن علی اپنے بابا علی دی موجودگی اندر کہندے بابا میں خواب اندر ویکھیا ہے اللہ دی عدالت لگی ہوئی ہے، میرے نانا جی تشریف لے آئے، آ کے عرش دے پائے نو پکڑ کے کھڑے ہو گئے، حضرت ابو بکر آئے میرے نانا دے سجے کندھے تے ہاتھ رکھ کے کھڑے ہو گئے، حضرت عمر آئے حضرت ابو بکر صدیق دے سجے کندھے تے ہاتھ رکھ کے کھڑا ہو کھڑے ہو گئے۔ خالو عثمان اس حالت اندر آئے کہ اپنی گردن اپنے ہاتھاں تے رکھی ہوئی ہے، اللہ نو کہندے نے اللہ پوچھے کلمے دی ڈال لے ہوئے، انہاں باغیاں نے بے علی ذنب خوتیلا کس جرم دی پاداش اندر میں نو قتل کیتا ہے۔ حضرت حسن فرما دے بابا میں کی ویکھنا اللہ دا عرش کمبیا، خون دے دو پرنالے نکلے زمین تے وسن لگ گئے، جنگ جمل اور جنگ سفین دی صورت اندر۔ اللہ اکبر، اللہ واخر دعوانا الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الکریم، ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ، ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار، اللهم اغفر على اللهم ارحم على احوالنا ولا تنظر الى سوء اعمالنا، اللهم اغفر للمؤمنين والمؤمنات
والمسلمين والمسلمات الأحياء منهم الأموات. اللهم اشف مرضانا ومرض المسلمين، أذهب البأس رب الناس، واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك، شفاء الله يغادر سقما. يا إله العالمين يا أرحم الراحمين، سڑ صغیرا کبیرا گناہ معاف فرما. اللہ جی پریشان حال بندے دیاں پریشانیاں دور فرما، سارے بیماراں نوں صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرما، فوت ہو جان والے نوں جنت الفردوس عطا فرما. یا اللہ جتنے میرے ویر میرے پیارے بھائی روحانی ماواں بہناں جو جو تشریف لے آندے نے، اللہ انہاں دے رزق مال اندر، گھر بار اندر، آل اولاد اندر، اللہ مال جان اندر خیر ہی خیر عطا فرما. اللہ برکتاں ہی برکت عطا فرما. یا اللہ اپنے بندیاں نال راضی ہو جا. اللہ جو جو انہاں دے دلاں دے نیک ارادے نے ساریاں دے سارے عزائم پورے فرما. اللہ جی صحابہ دے نال، اہل بیت نال اللہ سانو محبت صحیح معنی دے اندر کرنے دی توفیق عطا فرما. اللہ جو انہاں دی عظمتاں شاناں مقام تو بیان فرمائے نے، وہ کوئی گھٹ نہیں نے کہ اپنے کولو دین ودھان دے پھریے گھٹان دے پھریے. اللہ قرآن و حدیث اندر جو لوگاں دی عظمتاں بیان ہوئیاں نے، اللہ سانو صحیح معنی دے اندر انہاں تے عقیدہ بنانے دی توفیق عطا فرما. اللہ ان پاک اور نیک لوگاں دے اعمال دے مطابق سانو ہی عمل کرنے دی توفیق عطا فرما. یا اللہ، اللہ جی اسی تے دعا کرنے، اللہ جڑے جنتی لوگاں دے گلے کر دینے، اللہ انہاں نوں ہدایت عطا فرما. مشرک تے کافر مرتد جدو مر جائے، اس تو بعد او دے واسطے دعا کرنے دی اجازت نہیں ہے، زندگی چ ہدایت دی دعا کیتی جا سکدی ہے. اللہ اصحاب رسول اور اہل بیت دے دشمناں نوں اللہ ہدایت عطا فرما. اللہ انہاں نال صحیح معنی دے اندر پیار دی توفیق دے دے. اللہ سارے مسلماناں نوں اللہ قرآن و سنت دے مطابق عقیدہ بنانے دی توفیق عطا فرما. اللہ راضی ہو جا. اللہ جی سانو زندہ رکھی تے شان نال، ماری تے پختہ ایمان نال، اللہ خاتمہ ایمان تے فرما. اللہ جی مردے ویلے کلمہ نصیب فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم، وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی.